السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رے رات دا جاگنا رے رات دا جاگنا بڑا اوکھا نہیں ہو جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا عشق دی مرض والا تے دوجا جاگدا سخت بیمار راتی، ایک جاگدا چور جو سانی اتے تے دوجا جاگدا پہرے دار راتی، محمدی جدوں سارے سو جاندے ایکو جاگدا پروردگار راتی، پھر کیوں نہ میں کہہ دیواں اللہ اللہ کریے تا گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے، اللہ اللہ کریے تا گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے، اللہ خالق مالک کل جگانا دا، کوئی نہیں انت حساب نہیں اس دیاں شاناں دا، پل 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 اس تو ڈریے تا گل بن دیئے، کلمہ دا پڑھیے تا گل بن دیئے، ساڈا مرشد عامل کملی والا ہے، سارے جگ تو جس دا رتبہ آلہ ہے، دامن اس دا پھڑیے تا گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے، چند اشار نبی پاک دی شان دے متعلق، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے سونیاں باتاں لکھیاں نے، گویا کہ الغمد طلب الناس تائی، گویا کہ الغمد طلب الناس تائی، یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ کھول کے ویکھ لو، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے، جنہ ظلم کمائے پاک محمد تے، او ندیاں بھی یار اوقاتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ السلام علیکم۔